programming. My programming match channel Sunila. Kela naalte. Match inshallah patalasi. Kabla the match. Kabla the match. Opener kitne se dai pe ho tu na? Aaja ho ke try. Acha. Na kela ta pata kahi na nahi. Acha. Ta viewers tu aku dikhai su mahol. Viewers ehe mere gaon di aunty ma. دو ہیں ایک بیت مخالف وچ اچھے اچھے پلیئر پا کے تے مقابلے دا میچ کیتی پن ایک بیت خلاف تے اج تھا کو انہاں دا کرکٹ میچ دکھے سو تے ولاگ بہو مزدار ہو سی تے ویڈیو پورا دکھائے چینل سبسکرائب کرائے تاں باقی سارا ویڈیو جیرا بعد والا میچ شروعات دے لتی چوسے لے ہو سی پیچ ویورز جیری بنی پئی ہے نا اے پکی پیچ بنی پئی بال دے باؤنس تھی ون دے چانس زیادہ ہیں تاں اس جگہ تے کچی ہو تے رننگ دی تھوڑی جی دشواری آندی ہے بولر کو لیکن ٹھیک ہے تے دمک سے ٹف ٹائم دیسی پچ اگر بولر اچھا ہوا بیٹس مین کو جو بیٹس مین اچھا ہوا تو بولر کو ٹف ٹائم مل سی سینئر تے جونیئر دا ویورز رولا پائے گی ہے میچ جے رہے ڈیلے تھیندا پئی ہے ٹائم شارٹ ہے ویندا پئی ہے تا اے ٹیم جونیئر ہے او سینئر ہے اس دو چار سینئر زیادہ جبر ہیں ویور جونیئر ٹائم ٹیم دی جے رہے نا بولنگ آ گئی ہے سینئراں دی بیٹنگ آ گئی ہے ویڈیو لمبا نہ کھیس یہ میں میچ شروع تھی سی تو بھی کھیس امپائر سے ویور پیچ دا جیزا چیندے پین تے نال کچھ ٹیم ممبران امپائر اپنی جاتے ویندے پین بیٹس مین بس بنا کے دے پین ویور پہلی بال ایک کیچ میں نہ دوات جی میں جا جا مالا وکن ایک مو اگا ما ویڈیو کیمرا دا گاس خور جان بابا یا لوز نا چیز کو مالا ویڈیو شری دی لو بھائی فون گڈ شاٹ چے میں سکور گندا بھائی تیجی بال ہے پہلی تے چھکا دوجی تے چونکا ہن تیجی در اے دین کی صورتحال تھیندی ہے ٹچ ہائی تے صحیح کمالا لالی کا ہوا ہے دیا آؤٹ والا بیٹ بال تھی گئی ویور تیجی بال بلا اے کیچ شاٹ پٹھان گن ویسے ٹاپ
تريجا وار 43 سكور تے پہلی بال تھیندی پے تريجا وار بیٹ بال پہلی بال ولا بھی وار کیونکہ بیٹ غلط بال ہے غلط بال ہے پہلی بال صحیح سٹین تھوڑی رہنی باہر ہے اس کو ہاں وار تے غلط بال پر ڈاف نہ نہ اے پانی پینے خدمت کرن حاضر ہے جی تتی ڈگری تے بیٹھے عوام دی خدمت واسطے سارے علاقے دا اساسہ ہے عبدالرحمن عبدو استاد امام خصوصی ارشد منائیں گے موتی میرے پاس اے بال ویلا شاباش او بال شاباش اللہ تعالی سال دی آخری بال دیکھ کے سمجھے بال بٹھو وکٹ وے شاباش پھڑ اٹھ ایک تے تراے تو میں شاٹ گڈ شاٹ گڈ ایویں کری ٹیم نہ کرے اور یہی کر شیرا پٹھان علی شیرا پٹھان نہیں شیرا چھوڑ دینا ہے شاٹ ہوئے وسیم اکرم والا فارمولا استعمال کری دے لیکن غلط کیتا ہے غلط کیتا ہے نادا بھی اور کے مارا تھے وان سنگل زلوتی دی زلوتی بال جو پانچ چھ اوراں چ اسی بنائی کھڑے تیز ہے کرکٹ اج دے دور دی ویور اج دے دور دی کرکٹ بہت زیادہ تیز ہے بچے جڑے نا ماشاءاللہ
اس دور وچ تھوڑے دیر جو آیا چھیر دے چھوڑ دے دن دگڑن دن دا آیا بھی نور شاہ نور شاہ بولنگ کرنگا پہ آیا اگوی خان تے اڈو خان اوہ اے بکر بھرار سوئنگ کرن دے بہت سی کوئی نمیستا ہوں نوری پٹھان عمران تے عمران بولر ہی ڈاڈ ہے نا عمران تے او ای دالا بھرا میں کہ عمران نے نہیں نہیں عمران او دبئی ہے نا شاباش اے بال اے ڈیڈی بولر ہے جی ملک مجاہد جائی ڈٹھے کیا بات جائی برادری دا چشم شرا ملک مجاہد جائی وہ شاٹ لال تو سنتا کو نقصان ہے اوئے اننگ مگئی بے بار ٹھیک اننگ مگئی ہے ٹارگٹ کتنا ہے 151 ٹارگٹ ہے نہیں سارے بیٹس مین نہیں ہن حاجی دا حق میں تصویر ہے تیرے جے دل کی ارشیا دا گو ہٹ ون اچھا ٹینشن نہیں کون ٹینشن نہیں شاباش
ਕਾਲੀ ਹਾਂ ਅਸਾਂ ਆਪਣਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰਾ ਕੰਮ ਥੀ ਵਾਰ ਨਹੀਂ ਦੇ ਹਾਰ ਨਹੀਂ कमाल खान बॉलर करेंदे पेन जी बॉल अगु बैट्समैन ही इधर ना के रहे हो جاند باس پر دنا ہاں بھائی داش ہے شاباش بھائی نہیں اور وہ دے اندر لگی اچھا کرپشن ہار جا تے ہر بندہ جے رے کو تکڑا اپنے ہاتھ پر میرا مارن دے نا ویور فلٹر دی کمی تھی گئی ہے اس مارے کالیاں کالیاں منجیاں تے گائیاں منگا گئیاں سے بھائی رہے بال ساڈی دور کڈائی نہ ونجے کڈے جنگلی پھٹن دے چون سنو وین اوئے ہوئے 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 फलिक तो थे ये लाड़ा वगा वगा अगर तां तो हिक चवंजा के बिवंजा चल दे चलिए व्यूअर है खिलाड़ी आउट थी है तासा क्रिकेट दी चकी थी बस आज हारी तस्लीम कर छोड़ी है हार गए हैं साकिब खान हार गए हैं ठीक उम्मीद करना थोको वीडियो पसंद आ से शक्ल सारी देखन दी नहीं रेखड़ी मिल सुमत